تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ اعلان فرما دیجئے اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اگر تسی دوست بنانا چاہتے اللہ تعالیٰ نو، فاتبعونی یحببکم اللہ، پس پیروی کرو میری، دوست بنا لیں گے تانوں اللہ تعالیٰ۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور بخش دیں گے واسطے تواڈے گناہ تواڈے، وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ، کیونکہ اللہ پاک بخشنے والے مہربان ہیں۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر تواڈے گوش گزار کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا تیسرا سپارہ، سپارے دا رکو 12واں، سورت دا نام سورہ آل عمران، سورت دا رکو 4۔ اللہ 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 والو، میں اس وقت وقت کی نزاکت اور مسلسل سفر دی تھکاوٹ تے اپنی طبیعت تے صحت دی نگاہ تے پیش نظر کسی تمہید تفصیل اور تطویل کی طرف نہیں جانا چاہتا۔ قبل اس دے کہ میں اس مقام ذی شان دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا، حسب عادت ضرور
پوری بات تواڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تک تانوں اس مقام تے تشریف رکھن دی توفیق نصیب ہوئے تب تک پوری تمانیت نہ مکمل سکون نہ کامل انہماک نال اور مکمل استغراق نال ہمدردی اور سراپا گوش بن کے آج رات رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا فرمان سنو۔ اللہ آج دی میری حاضری اور تواڈے تمام احباب کی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز۔ آمین۔ پچھوں اگے آن دی کوشش نہ کرو، جتھے جتھے جگہ ملتی ہے بیٹھ جاؤ اور میرے احباب اور دوست جڑے سامنے کھڑے نے، میں بڑے پیار سے ادب و احترام نال ہی اپیل کراں گا کہ اے سامنے وہ بیٹھ جان تاکہ پچھوں آن والوں میں دیکھ سکاں۔ بیٹھ جاؤ بیٹھ جاؤ، انہاں نوں تھلے بٹھا دیو، جڑے نال تھلے بیٹھ جاؤ۔ دو باتوں کا خاص خیال رکھنا، میں آج کوشش کرانگا کہ قرآن پاک کثرت دے نال پڑھا، جنیاں تانوں پچھلے مہینیاں مختلف گھراں چوں گالیاں پئیاں نے، میں اج اونیاں آیتاں سناواں تے بار بار میری زبان تے آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک میری زبان تے آئے گا، تساں گج وج کے تے پیار محبت نال کہنا ہے صلی اللہ علیہ وسلم۔ قرآن پاک سن کے لہلہا جانا تے کھلکھلا جانا اور اپنے پیر و مرشد علیہ السلام دا نام پاک سن کے تے آج اہل حدیثو اتنے بڑے مجمع وچ درود پاک دی انج چھل آ جائے جویں سمندر چ پانی دی چھل پیندی، محمد صلی اللہ علیہ وسلم۔ ساڈے مولانا کہہ گئے نے، فرماندے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے، ملک نورانی حق انان دے، اے دعا فرمان دے۔ کی کہندے نے، اور درود نہ پڑھنے والے رب نہ بخشے
जन्नत तेनू ते ना तू रहमत पावे। जन्नत होया हराम बखीला तो क्यों कर जन्नत जावे। ते मौलाना फरमाते ने नाम नबी दा सुन कर मोमिन, ऐ जेड़े तशरीफ ले आए हो, नाम नबी दा सुन कर मोमिन, जो दरूद बजावन सुन दरूद नूरानी मलका बहुत खुशी विच आवन। ते कहते की ने अल्लाह बख्शे जन्नत तेनू, आमीन कह दे। और दरूद पढ़ने वाले अल्लाह बख्शे जन्नत तेनू ना रसूल इलाही दुआ मंजूर नूरानी मलका विच दरबार इलाही। मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। टेप रिकार्डा वाले अपनी टेप रिकार्डा नो इको दफे सही कर लें, बार बार छेड़छाड़ न करन ते ना मैं एडी इजाजत देंगा। मेरे भाइयों और मेरे साहिबों, अल्लाह रब रहमान दे मुकद्दस कलाम दे विचों जिस पुर रहमत मुकाम दा तर्जमा तुसी सुन चुके हो, इस मुकामे आलीशान दे अंदर अल्लाह अजीम व बरतर ने अपनी लिका, अपनी रजा, अपनी खुशनूदी, अपने कुर्ब, अपने तकर्रुब, अरे जन्नत हुसूल और बहिशत दे दुखूल का एक जरिया ते सबब बयान किया। अगर अल्लाह दी रजा चाहते हो, अपने खालिक ते मालिक दी लिका दे तालिब हो, जन्नत दा हुसूल और बहिशत दा दुखूल चाहते हो, तो उस दा इको ही जरिया ते सबब है कि खुदा ताला दे आखिरी पैगंबर इमामुल अंबिया हबीब खुदा महबूब किबरिया खैरुल वरा सदरुल उला शम्सुज ज़ुहा बदरुद दुजा मस्तरे मेहरो वफा सर चश्मे सबरो रिजा मंबाए रुस्तो हुदा पैगंबरे रब्बे अर्जो समा वालिये बतहा साहिबे काबा कौसैन औ अदना जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पक्की ते सच्ची इताअत इख्तियार कर ले और ताजदारे मदीना, ताजदारे हरमैन, खाजा बदरो हुनैन, इमामुल किबलतैन, सय्यिदुस सकलैन, जद्दुल हसन वल हुसैन, जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी
غلامی دا پرہن اپنے گلیاں چ پہن لے، متا دی اطاعت، توجہ میری طرف رہے، مقتدا دی اقتدا، بے سوا رہنما تے رہبر دی پیروی اس وقت تک ممکن ہی نہیں جس وقت تک متا تے مقتدا نال پیار تے محبت نہ ہوئے۔ اور دنیا کا یہ طریقہ ہے کہ محبت تو شخص نہ کی جاتی ہے جیڑا صورت دا بھی سونا ہوئے تے بولو سیرت دا بھی سونا ہوئے۔ ایس زمین دے فرش دے ہوتے تے آسمان دی نیل کو چھاتے تھلے ماواں نے بڑے بڑے پری پیک کرتے خوب رو انساناں نو جنم دیتا ہے، اور میں تے کہا کرنا کلاہ نبوت نہ انہوں سرفراز کیتا جاندہ ہے، نبوت کا تاج او دے سر تے رکھیا جاندہ ہے۔ جیڑا صورت دا بھی سونا ہوئے تے سیرت دا بھی سونا ہوئے تے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صورت دے لحاظ نہ سب تو سونے، سیرت دے لحاظ نہ سب تو آلہ، اور خلوت دے لحاظ نہ سب تو سونے، جلوت دے لحاظ نہ سب تو آلہ، اخلاق دے لحاظ نہ سب تو سونے، کردار دے لحاظ نہ سب تو آلہ، اعمال دے لحاظ نہ سب تو سونے، اعتقاد دے لحاظ نہ سب تو آلہ۔ گویا کہ میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام ہر لحاظ نہ کائنات دے ہر فرد و بشر تو آلہ ہی آلہ، کسی بھی لحاظ نہ کائنات دا کوئی فرد و بشر میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام دا مقابلہ کر سکتا نہیں۔ اور میں تواڈے کولو ایک جواب لینا ہے تے پھر اسٹیشن تے چڑھنا ہے۔ اور اج میں وہ کاڑے والے ہو تہاڈی اکھاں چ اکھاں پا کے گل کرنی انشاءاللہ۔ میں ہن تواڈے کولو یہ جواب لینا ہے کہ جیڑا پیغمبر اور جیڑا ساڈا آقا ہر لحاظ نال خدا دی ساری خدائی جو افضل تے آلہ نے، دسو ہے ایسے پھر پیغمبر دا دامن چھڈ کے کسے ہور دا پکڑن تے جی کردا؟ اجے سب والوں آواز نہیں ہے، کوئی تواڈے تے دڑا وجہ ہے۔ جیڑا پیغمبر ہر لحاظ نہ ساری کائنات وچوں اعلیٰ تے افضل تے برتر ہے، خدا تو تھلے وے تے خدائی تو اتے وے، ایسے پھر پیغمبر دا دامن چھڈ کے اور اس پیغمبر دے ہاتھ وچوں نتھ چھڑا کے کسے ہور دے ہاتھ وچ پکڑان تے جی کردا جے؟ اللہ اہل حدیثاں نو کتاب و سنت تے اپنی توحید تے نبی دی اطاعت تے قائم دائم فرما۔ الحمدللہ الحمدللہ میری طبیعت باغ باغ ہو گئی ہے تواڈی بیداری تے ہوشیاری نو ویکھ کے اور تواڈے ذوق و شوق تے ولولے نو تک کے۔ اللہ انہاں توحید و سنت دے شیراں نو زندہ رکھے۔ میرے بھائی ویخ لا ذرا، پہچان کرا دے نا کہ سونا کڈا تے آلہ کڈا۔ نبی انسا جہاں میں پھر
آیا نہ آئے گا۔ سن ذرا میرا عقیدہ، نبی انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، اور بشر انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا۔ بہت آئے ہدایت کے لیے دنیا میں پیغمبر، محمد جیسا پیغمبر نہیں آیا نہ آئے گا، محمد جیسا پیغمبر نہیں آیا نہ آئے گا۔ ایوں تو اس نے یوسف کا چرچا ہے زمانے میں، یوں تو اس نے یوسف کا چرچا ہے زمانے میں، محمد ساوسی پہ کر نہیں آیا نہ آئے گا، محمد ساوسی پہ کر نہیں آیا نہ آئے گا۔ یوں تو اس نے یوسف کا چرچا ہے زمانے میں، محمد ساوسی پہ کر نہیں آیا نہ آئے گا۔ بہت آئے جہاں میں ساقیانی دل ربا، لیکن مثال ساقیے کوثر نہیں آیا نہ آئے گا، مثال ساقیے کوثر نہیں آیا نہ آئے گا۔ اور خلیل اللہ بھی آئے، کلیم اللہ بھی، لیکن محمد پاک سا مظہر نہیں آیا نہ آئے گا۔ اور میرا اعلان ہے لوگوں، میرا اعلان ہے لوگوں، وہ کاڑے والے ہو، پاکستان والے ہو تے سارے جہان والے ہو، میرا اعلان ہے لوگوں، میرا اعلان ہے لوگوں، محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا، محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا۔ اور میرے بھائی میں پھر پوچھنا چاہوں، جیڑا پیغمبر اس منصب دا، اس حیثیت دا، اس مقام دا، اس شان دا، اس علو مرتبت دا تے اس ارتفاع مقام دا، ایسے پیغمبر دا دامن چھڈ کے اہل حدیثاں دا تے وڈیاں بھی روح نہیں کردا کہ کسے ہور دا دامن پکڑ لے۔ اے دے دامن نال وابستگی تادی ہوئے گی، اور اے دی اطاعت تادی نصیب ہوئے گی کہ پہلے اس پیغمبر نال وارفتگی اختیار کیتی جائے، محبت اختیار کیتی جائے، اور محبت ہوئے گی تے اطاعت ہوئے گی۔ اور سن لے، اطاعت ہوئے گی تے قیامت نو نجات ہوئے گی۔ اج میرا یہی مضمون ہے، اور اج میں یہ پیغام دے کے جانا ہے۔ ٹیپ ریکارڈاں والے صحیح طرح اج دا پیغام ریکارڈ کرن، اور جنہ کو ٹیپ ریکارڈاں نہیں اپنے دلاں دماغاں تے سینیاں نو ٹیپ ریکارڈ بنا لے تے میرے جان دے بعد اج
اج دے پیغام نو گلی گلی نگری نگری تے بستی بستی پہنچان دی کوشش کرن. پیغمبر علیہ السلام نال محبت ہوئے گی تے اطاعت ہوئے گی اور اطاعت ہوئے گی تے بولو قیامت نو نجات. اللہ تانوں سارے نو آقا علیہ السلام دی محبت نصیب فرمائے اور پھر اطاعت نصیب فرمائے تے اطاعت دے بعد قیامت نو تانوں سب نو نجات نصیب فرمائے. تساں کہنا کہ اہل حدیثاں دے نزدیک آمنہ دے لال علیہ السلام نہ محبت کرنا کو مسئلہ ہے. سن لو ذرا ساڈا ہی تے عقیدہ ہے کہ جنوں خدا دے بعد تے ساری خدائی تو زیادہ آمنہ دے لال نال محبت نہیں. بولو دا ایمان او دا ایمان نہیں. اب میں اپنے کولوں بات نہیں کہندا, قرآن سن لے تے اپنے دلاں تے قرآن دیاں ضیا باریاں کر لے. سن ذرا سپارہ 10واں نکل آیا, آواز آ رہی ہے. اللہ فرماتے نے کل کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. اللہ انہاں ساریاں دے سینیاں نو قرآن دے نور نال منور فرما. سن لو ترجمہ تے قرآن سن کے تڑپ جایا جے. میرے بھائی کھلکھلا جاؤ تے مسکرا جاؤ اور قرآن دی خوشبو نال اج اپنے سینیاں نو معطر کر لو تے قرآن دے نور نال منور کر لو. آواز آتی ہے کل کان آباؤکم و ابناؤکم. اعلان فرما دیجئے اے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, اگر ہیں تواڈے ماں باپ و ابناؤکم تواڈے بیٹے تے تواڈیاں بیٹیاں و اخوانکم تواڈے بھائی تے تواڈیاں بہناں. بہ جا کرو آ گیا تھکے. وَإِخْوَانُكُمْ تواڈے بھائی تے تواڈیاں بہناں وَأَزْوَاجُكُمْ تواڈے خامد تے تواڈیاں بیویاں وَعَشِيرَتُكُمْ تواڈی برادری تے قبیلہ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا او مال جنوں کماندے تے جمع کردے ہو وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا او سوداگری جتے نقصان تو ڈردے ہو وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا او مکان تے پلڈگاں کوٹھیاں جنہاں نو پسند کرتے ہو احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ. اگر تانوں انہاں چیزاں نال زیادہ محبت تے پیار ہے اللہ دے نالو او دے رسول دے نالو تے رب دی راہ وچ جہاد دے نالو فتربصوا حتی یاتی اللہ بامرہ. پھر تسی اللہ دے عذاب دا انتظار کرو. واللہ لا یہدی القوم الفاسقین. پتہ ہے لگا کہ ایک پاسے مصطفیٰ ہوئے
پاسے ماں باپ ہوئے، ایک پاسے مصطفیٰ ہو، ایک پاسے زنو فرزند ہو، ایک پاسے آمنہ دا لال ہوئے، ایک پاسے دنیا دا مالو منال ہوئے، ایک پاسے ساری کائنات ہوئے، ایک پاسے رب کائنات تے امام کائنات ہوئے۔ اور سن لو اہل حدیثاں دا مسئلہ کہ ساری کائنات جاندی ہے تے جائے، رب کائنات نہ جائے، امام کائنات نہ جائے، سارا جہان جاندا تے جائے، اور رحمان نہ جائے، او دا قرآن نہ جائے تے صاحب قرآن نہ جائے۔ اتنا بڑا اجتماع ہے کاڑے وچ، اور ناڑی نہ مارے کرو بھابیو، نعرہ مارے کرو، شیراں کو گجیا کرو، آنڈیاں گوانڈیاں کم از کم پتہ دسیا کرو کہ شمع رسالت کے پروانے زندہ نے، جان سارا نے مصطفیٰ کا اجتماع ہے، غلاماں نے مصطفیٰ کا اجتماع ہے، فدائیان مصطفیٰ کا اجتماع ہے، اور قرآن تے حدیث تے علم برداراں دا اجتماع ہے۔ میرے بھائی صحابہ رضی اللہ عنہم اجمعین نے ان آیات کی تفسیر تشریح تے مصداق بن کے دکھا دیتا، اور نہ قیامت تک دے آن والیاں نو اے دس دیتا کہ اساں ان آیات کے تقاضے پورے کر دیتے سن۔ آ ویکھ لے ذرا میدان بدر، ایک پاسے ابو جہل اینڈ کمپنی آئی ہے تے او دے وچ عبد الرحمان بن ابی بکر بھی آیا، تے ادھر سیدنا ابو بکر صدیق آئے نے، ادھر بیٹا تے ادھر باپ ہے، تے ایک گمسان دی جنگ ہوندی ہے، تے رب دیاں کرنیاں ایک ویلا آیا ہے، بیٹا عبد الرحمان بن ابی بکر مسلمان ہو گیا رضی اللہ تعالی عنہما، تے مسلمان ہو کے کہندا ہے ابا جان تسی بار بار میری تلوار دے سامنے میدان بدر چاہتے سو، تے میں تانوں باپ سمجھ کے چھڑ دیندا رہا، معاف کر دیندا رہا، تے سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے او بیٹے عبد الرحمان ویلا ہی لنگ گیا ہے، تو تے مینوں باپ سمجھ کے معاف کر دیندا رہا ہے، تے جے کتے میدان بدر وچ تو میری تلوار دے سامنے آ جاندا، اللہ ذوالجلال دی قسم میں کبھی بھی بیٹا سمجھ کے تینوں معاف نہ کردا، بلکہ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دا دشمن سمجھ کے تیرا گلا کٹ کے تے زمین تے سٹ دیندا۔ اور نہ لوگوں نے حق ادا کر دیتا محبت دا، اور جناب عقیدت مصطفیٰ دا تے ارادت مصطفیٰ دا ذرا میرے پیچھے پیچھے تریا ذرا تے تینوں میں مختلف اماکن دی سیر کراواں۔ اے تے صدیق اکبر نے نا اور میرے بھائی آ دیکھ لے ذرا ایک بی بی ہے تے انصار قبیلے دی ہے، اینوں پتہ لگا کہ میدان احد دے اندر جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام شہید ہو گئے نے، ایویں کسی افواہ غلط پھیلا دیتی تے پروانہ وار دوڑتی جا رہی ہے، دیکھتی ہے تے اٹھتی ہے، راہ چک ملتا نیمائی کدھر جا رہی ہے، آندھی ہے مینوں پتہ لگا کہ میرے آقا علیہ السلام جامع شہادت نوش کر گئے میں، وہ آندا بی بی اوتے بخریت بافیت بخیر نے، ہاں ہاں میدان احد دے اندر تیرا باپ شہید ہو گیا، وہ انا للہ پڑھتی اگے بڑھتی ہے، اگے جاندی ہے تے پھر ایک ملتا اے مائی کتنے چلی ہے، اے مینوں پتہ لگا کہ میرے آقا شہید ہو گئے نے، چین نہیں ہوندا جب تک اکھاں نہ جا کے زندہ تک نہ لواں گی، وہ کہندا کہ وہ تے زندہ نے، ہاں میدان احد وچ تیرا بیٹا تیرا بھائی جڑے نے شہید ہو گئے نے، او مائی انا للہ پڑھتی ہے تے اگے بڑھتی ہے تے میدان احد وچ جاندی ہے، جا کے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو تکدی ہے تے جدوں آقا دا چہرہ تکدی ہے تے پکار اٹھدی ہے کل
مصیبت بعدک جللو، اے میرے محبوبہ جے تو زندہ ہے تے تیری زندگی تو سارے صدمے وار دیتے نے، میں بھی باپ بھی شوہر بھی برادر بھی فدا، شاہدی تیرے ہوتے ہوئے کیا چیز ہے، اور پروانے ہو نہیں جے نہ سمجھے تے میرے پیچھے ذرا ترے آ تانوں میدان حدیبیہ لے چلا، ویکھلا میرے آقا علیہ الصلوۃ والسلام 1400 پروانے نو لے کے گئے نے تے حدیبیہ دے میدان وچ روک دتے گئے نے، آقا دی اٹھنی اپنے آپ تے بہ گئی ہے، لوکاں آکھیا نو اٹھاؤ، اٹھ دی نہیں، کوشش کیتی ہے، آپ فرماتے نے آپ نہیں دے بیٹھی، عرشاں والے نے بیٹھ دا حکم دے دیتا، کافراں کو روک دیتا، اساں مکے چ نہیں آن دینا، اپنے جیوندیاں بیت اللہ دا طواف نہیں کرن دینا، ایتھے بیٹھ گئے ذرا میرے وال تکو سارے تے قرآن دی زیارت کر لیا جائے، اور میرے بھائی حالات دا جائزہ لین واسطے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مشورہ کیتا تے نال پروگرام بنایا کہ ایتھوں کسے نو بھیجیا جائے جیڑا جا کے مکے والیاں نال گل کرے کہ اسی لڑن دے ارادے تے نہیں آئے، جے جنگ دا پروگرام ہوندا مسلح ہو کے اوندے، حالات جنگ نہ لیس ہو کے اوندے، اسی تے عمرہ کرن واسطے آئے ہاں، اے جناب قرہ فال نکلیا، ہائے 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 میں صدقے جاواں، اور میرے بھائی نکلیا تے میرے پیارے عثمان دے نام نکلیا، آقا نے اپنا سفیر بنا کے بھیجیا مکے، بولو کتنے کنوں بھیجیا؟ جناب عثمان رضی اللہ تعالی عنہ نو بھیجیا، بولو دشمن نو کو اپنا سفیر بناندا، سارے نہیں بولتے تسی، گج وج کے ذرا کھڑ کے رہنا، اور دسو کوئی اپنے دشمن نو وزیر بناندا؟ ضیاء الحق نو آکھو، جنیجو نو کہو کہ بے نظیر نو اپنی کابینہ چ شامل کر لے، وہ شہین جو ہو گئی ہے تے کو آبدی ہو گئی ہے تے کو زہدی ہو گئی ہے، تے بے نظیر تے نصرت بھٹو نو اپنی کابینہ چ شامل کر سکتے، سانو نہیں کر سکتے، اس واسطے انہوں پتہ ہے کہ انہاں ساڈے نال وفا کرنی نہیں کرنی، مخالف نو دشمن نو کوئی بھی اپنا سفیر وزیر بناندا، اور دشمن نو کوئی بھی اپنا داماد بناندا نہیں بناندا، میرے بھائی گئے اوتھے جسو پہنچے نا مکے والے نے کہا عثمان تو آیا تے جم جما بیت اللہ دا طواف کر تے میں صدقے جاواں، میرے عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے مکے والے اے ہو ہی نہیں سکدا کہ میں اپنے پیغمبر دے بغیر بیت اللہ دا طواف کر جاواں، میری محبت میری عقیدت ایدی اجازت نہیں دیندی، صدقے جاواں قربان جاواں، اے تھے ٹھہر گئے نے نمازاں پڑھتے رہے، میرے بھائی اتنے کچھ دن گزر گئے، اتنے افواہ پھیل گئی کہ تواڈے عثمان نو مکے والیاں شہید کر دیتا، تو میرے پیغمبر علیہ السلام نے صحابہ نو بلایا، 1400 دے 1400 بیٹھے نے تے درخت دے تھلے میرے آقا جلوہ افروز نے تے فرماندے نے اوے جا کے اساں نے جب تک بدلہ عثمان دا چکا نہیں لینا واپس نہیں جانا، بیعت لئی ابو بکر صدیق نے بیعت کی تھی، فاروق اعظم نے کی تھی، اور میرے دوست دوسرے تیسرے چوتھے پنجویں نے کی تھی، سارے نے بیعت کی تھی، بیعت کر دینے پہ تے میرے رب نو اے انداز ایڈا چنگا لگا، اے انداز ایڈا پیارا لگا، عرشاں تو قرآن اترنا شروع ہو گیا، آواز آتی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ گل سننے والی جے آتا ہوں میں نال نہ ڈرا تھوڑا تھوڑا سمجھا جاواں، دسے آئے نے او قیامت تک آن والے ہو اے جن 1400 دے 1400 نے میرے مصطفیٰ دے ہاتھ تے ہاتھ
بیعت کیتی ہے انل مومنین میں انہاں مومناں تے راضی ہو گیا وا گلاں دو جے ایک تے راضی ہو گیا وا ایک انل مومنین وہ جڑے سارے تے 1400 آئے نے سارے ایمان والے نے انہوں نے ایمان دی گواہی بھی دے دیتے تے اپنے تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث پروپرائٹر محمد اصغر یزدانی رابطہ نمبر 0345 منتی دی شہادت بھی چکا دیتی میرے بھائی ادھر یہ گلا ہو رہی ہیں ادھر کافروں نے اپنا سفیر عروہ نو بھیجیا سک قبیلے دا بعد مسلمان ہو گئے جہاں تو بھی حالات دا ذرا جائزہ لے کے آ یہ آیا ہن تک لو کاڑے والے ہو میرے آقا علیہ السلام بیٹھے نے تے 1400 پروانیاں دا چمگٹا اے جڑا کافراں دا سفیر آیا اے تکدا کی ہے جدوں میرے آقا تھک دے نے تے صحابہ تھک دی چھت زمین تے نہیں ڈگن دیندے تے جدوں میرے پیغمبر وضو کرتے رہے بخاری شریف دی روایت ہے جدوں آقا علیہ السلام وضو کرتے رہے صحابہ وضو دے پانی دا قطرہ زمین تے ڈگن نہیں دیندے تے جدوں گفتگو کرتے ہیں سناٹا تاری ہو جاتا ہے خود عالم تاری ہو جاتا ہے اے مکے واپس جاتا ہے وہ آندے رہو کی رپورٹ لے کے آیا عروہ تے جواب دیندا جڑا سونے دے پانی نہ لکھن دے قابل الفضل ما شہدت بہ الاعداء اور بزرگی ہو جدی گواہی بیگانہ دے دشمن دے کی پتہ نہیں آیا اندر کہے عروہ شکوی قریشان جاگے میں شان دے شاہی دربارانوں ڈٹھا دے یارانوں ڈٹھا حقیوے کے اے وضو قطرے گردے اور پج پج کے پکڑل محبت نل مل دے رخسارانوں ڈٹھا گرے تھک دی ایک چھت نازمی اتے میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا میں دسنا چاہنا وہ کر رہا اس قسم دا پیار ہوئے گا اس قسم دی محبت ہوئے گی تے تابع میرے مصطفیٰ دی اطاعت نصیب ہوئے گی کہنا تے جناب جانا بھی دعوت لگا دیتیاں رحمان دی توحید دی خاطر مصطفیٰ دی رسالت دی خاطر اور قرآن دے نظام دی خاطر یہ جان دی قربانی دینی پئی ہے تے نہ یہ بھی قربانی تے نظرانہ پیش کر دیتا ہے اب دیکھ لے مکے دی سرزمین تے میرا خدیب جڑا گرفتار ہویا ہاتھ کڑیاں لگیاں پیراں نو بیڑیاں پائیاں نے اور ایک کمرے چونا بند کر دیتا ہے ہائے دروازہ مکفل کر دیتا ہے ایتھے قیدی کہہ دے بولو قیدی جرم کی ہے نہ کسی کی ٹکی کھولی نہ وچھی کھولی نہ گالی کڈی نہ کسی نو مندا بولیا اور جرم کی ہے اگو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اج ساڈا بھی ویلا جرم کی ہے اور نہ کسی دی وچھی کھولی نہ ٹکی کھولی ساڈا بھی جرم ہے اشہد اللہ الہ اللہ تیری توحید دے نغمے تیرے پیغمبر دی رسالت دے ترانے اللہ تیرنا شرک برداشت نہیں تے پیغمبر دے مقابلے تے کوئی پیر فقیر امام برداشت نہیں رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا کہ یزدانی کا بھی اے دے علاوہ کوئی قصور نہیں
اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دے. اصل تے بابا آقا دے پیچھے ہی چلنا. انہیں پتھر کھا کے حق سنایا, اصا خنجر کھا کے حق سنایا. اور سنا سنا کام انہوں کو نہیں ہویا جنہ پتھر کھا دے. کام انہوں ہی کیتا ہے یاری صاحب. کام رب نے انہوں کو ہی لیا جنہ پتھر کھا دے. اور سنا فرق بڑا. میرا نبی پتھر کھا کے کافروں مسلمان کرتا, اج مولوی حلوا کھا کے مسلمانوں کافر کرتا. بلے امام دینا تیری کمائی تو صدقے جانا. نبی پتھر کھا کے کافروں مسلمان کرے, اے حلوا شیرا کھا کے مسلمانوں کافر کرے. اچھا تیرا رب بھلائی کرے. تیری کمائی بھائی تیرے سے, ساری کمائی ساڈے سے. تو میں تے آنا میں آندھی رہا میں آنا ہوئے خنجر کھا کے حق سناوے سمجھ رب دا انعام ہے. خنجر کھا کے حق سناوے سمجھ رب دا انعام ہے. تے حلوا کھا کے حق چھپاوے اے اگ دی لگام ہے. او حلوا کھا کے حق چھپاوے اے اگ دی لگام ہے. تے خنجر کھا کے حق سناوے اے رب دا انعام ہے. او حلوا کھاوے حق چھپاوے حلوا کھاون چھوڑ دے تے مولوی حلوے دی تھالی وچ مسئلہ چھپانا چھوڑ دے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے بھائی دسنا ہے کہ ویخلا مارا کھاتیاں تے اللہ دی توحید دے ڈنکے کھڑکا ہے. تے نبی دے پروانے تے صحابہ جیل میں چلا گیا خدا. تے چند دن دے بعد اے آندا اے دا پانی بھی بند, اے دا کھانا بھی بند. عرصہ تو آواز آندی ہے اور میرے نبی دی یارا خدا تو نہ گھبرا, ربا جیل دی کال کوٹڑی ہے, کھانا بند پانی بند. آواز آندی ہے اور میرے ولیا جے پانی کھانا بند ہے تے مینوں بھی رب کنے کہنا جے میں بند کمریاں وچ تینوں بے موسم پھل عطا نہ کر دیواں. اندر بے موسم بے رتے میوے اگے ٹیر لگے نے. تے کافر دی بیٹی حارث دی آندی ہے میں ویکھا ساڈا قیدی کی کردا تے دروازے تے سوراخ چوں ویندی ہے کی تکدی ہے کہ خبیب قیدی دے اگے بے موسم میوے پے. آکھو سبحان اللہ. وہابیو اہل حدیث تواڈے ولی تے تواڈے ولیاں دیاں کرامتاں بے رتے میوے پھل پے نے. تے آواز آندی ہے آواز آتی ہے او تو بندے کر لے میں اتوں او کھول دیواں. تو بند اپنے کر لے میں اتوں کھول دیواں. تے پتہ یہ بھی لگا او اسی ولی بھی مندے جے تے ولیاں دیاں کرامتاں بھی مندے جے. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا اللہ دے ولیاں دی جُتی دی خار یزدانی دی اکھاں دا سرما اور ولیاں دیاں جُتیاں میرے سر دے تاج ہے. لیکن سن لو میرا اعلان ڈنکے دی چوٹ ہے اسی رب دے ولی تے مننے ہاں, اماماں دی قدر کرنے ہاں, بزرگاں دا احترام کرنے ہاں, اور ولیاں دی جُتی دی خاک نو اکھاں چ پان نو تیار ہاں. لیکن مستندیاں بدماشاں لچیاں لفنگیاں کنگیاں چاسیاں تے نانگیاں نو رب دا ولی نہیں منتے. میرے بعد کسی آنا میرے بعد انہیں آخنا یہ سامنے آیا سی ولیاں نو آ
ولی کے ولا، ولی کے ولا، ولی نو مننے، اچھی بولو مننے منگے نہ ولی تے ہے نہیں ساڈے آوے، ولی نہ منیے یہ مطلب ہے بہرحال حدیث مسئلہ کوئی نہیں، کیوں اگر ولی ہیں تو وہ اہل حدیثاں وچ کیوں مشرک ولی نہیں ہو سکتا تے بدعتی بھی ولی تے پھر اہل حدیث ہی ہو سکتا نا۔ تو آخنا تو کسی ولی دی قبر سے کدی کوئی تپلا نہیں کر گیا، ڈھول نہیں وجا، ارس نہیں ویکھیا، میلہ نہیں کدی ہوں ویکھیا، اور تا کوئی بھابیو ولی ہوئے تو اتنے دیوا نہیں کدی بڑھیا، اتنے کدی ناچ رقص سرود نہیں ہویا، اور ولی ساڈے ہی نہیں تپلے سرنگیاں تیڑیاں، تپلے سرنگیاں ولی ساڈے نے، اور سب جتنے پاک باز نیک بو لوگ گزرے نے سارے رب والے، انہوں کا کیتا یہ نہیں تھے کہ ساری عبادت کرو تے پوجا کرو تے ساڈیاں قبراں تے مرن دے بعد تسی ایک طوفان میں بدتمیزی جڑی ہے برپا کرو، نا نا نا، انہوں کا عقیدہ ایسے، اور وہ محنت کوششاں کر گئے تے خدمتاں کر گئے، اللہ دی توحید دے چراغ روشن کر گئے تے پیغمبر دی رسالت اطاعت دے وہ ڈنکے کھڑکا گئے۔ میرے بھائی جو کچھ ہو رہا ہے انہوں دی تعلیمات دے خلاف ہو رہا ہے۔ آنا ذرا اگے کچھ دن دے بعد باہر کڈیا، آندے نے او خبیث اجے ویلا ہی محمد دا دامن چھڑ دینی تے سولی تے چڑھ جائے گا، تے سن لو ذرا آندے نے جان جا سکتی ہے نبی دا دامن نہیں جا سکتا، سولی چڑھ گئے، اچھی بولو سولی، کوئی کوئی سا باقی ہے تے آندے نے میرے اللہ آویخ ذرا، اے میرے مالکا خالقا وحی دے ذریعے اپنے پیغمبر نو مدینے اطلاع کر دے کہ تیرے پروانے تے تیرے یار خدا نو سولی چڑھا دیتا گیا۔ پتہ یہ بھی لگا کہ صحابی رسول کیتا ہے کہ جب تک اللہ نبی نو دسے گا نہیں، نبی نو مدینے مکے دے حالات دا پتہ لگے گا، تے صحابی دا کیتا ہے کہ نبی میرے کول بھی نہیں، نبی ایتھے موجود تے حاضر ناظر بھی نہیں، اللہ تو ہی دس دے اخبرنا نبی آگا، اللہ تو ہی خبراں دے دے۔ اور میرے بھائی میرا مقصود تے مطلوب ہے انہاں لوکاں نے تے جاناں دی قربانی بھی دے دتی، انہاں لوکاں نے تے مالاں دی بھی دے دتی، انہاں تے وطناں دی بھی دے دتی، انہاں جنوں فرزند دی بھی دے دتی، انہاں عزتوں دی بھی دے دتی، آندے نے سب کچھ جاندا تے جائے نبی نہ جائے خدا خدا نہ جائے۔ اور تسی یہ پسند کرتے ہو تے برداشت کرتے ہو کہ سب کچھ جائے تے نبی نہ جائے، اور تسی کرتے ہو نہیں، مولوی آندا رب جاندا جائے نبی جاندا جائے جمعرات نہ جائے، نہ ویکھ لا آئی مسئلہ کہہ رہے حدیث سب جانتے نے جان، قرآن نہ جائے نبی دا فرمان نہ جائے، یہ ہے مسلک اہل حدیث۔ اور انشاءاللہ اصل اسے گل پہ پیرا لائی رکھنا، اور اصل یہ پاسبانیاں کر دیا سب جانتے نے جان، خدا نہ جائے خدا مصطفیٰ نہ جائے، اپنے جاندے نے جان، رشتے دار ٹوٹتے نے ٹوٹ جان، کہ مولوی ناراض ہوں ہو جائے، حکمران ہوں ہو جائے، کوئی بھی ہو جائے،
کے دتا اور ایک جنیجو لے لیا پتا نہیں یہ ہوں کی بلا جی بگاڑا بڑا مکر ہے وہ آدھا میں ہدارا دیتا ہے میں اگلے دن لاہور آخیا میں کیا یہ جی مال نو نقد پیسے ہوں لینا کون سی یہ ہدار ہی جا سکتا سی یہ جنوں لینا کون ہے نقد پیسے ہوں میرے بھائی اسلام آ رہا ہے تیرا اسلام ہونا ہے اسلام آباد کا اسلام ہو سکتا ہے لیکن مکے تو مدینے والا اسلام تے قرآن حدیث والا ہو سکتا تیرا اسلام ہے اور لوگ دیکھ لیا کہڑا اسلام اہل حدیث اس ملک کے اندر جب تک زندہ ہے اور سنا اہل حدیث کا ایک فرزند زندہ رہے گا کعبہ دے رب کی قسم اٹھا کے کہنا نہ اسلام آباد کا اسلام ہون دیں گے اور نہ کسی بھی فکر سیدھا نظام ہون دیں گے نہ چاپی کا نظام ہون دیں گے اس ملک چاہے گا کہ محمدی نظام آئے گا کوئی آندہ جعفری سٹیٹ بناؤ کوئی آندہ حنفی سٹیٹ بناؤ یہ ملک محمدی سٹیٹ بن سکتا حنفی تے جعفری بن سکتا نہیں بن سکتا ساڈے چیندیاں نہیں بن سکتا میرے بھائی دیکھ لے میں دس کی رہا تھا اس قسم کی محبت کرے گا تے میرے پیغمبر کی اطاعت نصیب ہوئے گی اللہ تعالیٰ پیغمبر کی محبت نصیب ہوئے گی اللہ تعالیٰ پیغمبر کی محبت نصیب فرما ساڈے بابا جی کی اندر فرماندے نے حب نبی دی جس دل اندر اللہ انہوں نبی دی محبت عطا فرما حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے اس دل تائیں قرب حضور درجہ دتا جاوے جنہ دلاں وچ حب نبی دی اللہ تعالی نصیب کرے جنہ دلاں وچ حب نبی دی مولانا چانن نور ایمان علی شان انہاں دے رتبے لنگ گئے اسمان ایسے دا پیار پا تنوار دیوا تے منوار دیوا تنوار دیوا تے منوار دیوا مدینے دے چن تو میں چنوار دیوا تنوار دیوا تے منوار دیوا تنوار دیوا تے منوار دیوا مدینے دے چن تو میں چنوار دیوا او ایسے نبی تو وطنوار دیوا مدینے دے پھل تو چمنوار دیوا مدینے دے پھل تو چمنوار دیوا ایسے نبی تو وطنوار دیوا میں اولاد پریوار دیوا میں اولاد پریوار دیوا سمے بیویاں با میوار دیوا میں سردار جگ تو او جگوار دیوا او دی جتی تو میں پگوار دیوا سردار جگ تو میں جگوار دیوا او سردار جگ تو میں جگوار دیوا او دی جتی تو میں پگوار دیوا تے سارگ دی رگوار دیوا تنوار
وار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چن وار دیواں تے چن نو وی کر کے تو کھنوار دیواں پروانے میں دسنا چلنا اے محبت ہوئے گی تے اطاعت ہوئے گی اور سننا یہ نبی دی اطاعت نہیں ہوئے گی تے پاویں حنفی کہلوا پاویں اہل حدیث کہلوا پاویں دیوبندی کہلوا پاویں بریلوی کہلوا پاویں شیعہ کہلوا پاویں کچھ کہلوا کچھ کہلوا توحیدی کہلوا پاویں محمدی کہلوا او پتہ تے لگنا تیرے عمل دے نال جے اطاعت مصطفیٰ نہیں ہوئے گی تے نجات نہیں ہوئے گی گل اصل ہے یہ اور میرے بھائی ایدا نائی دین اور تجھے لفظ ایدا نائی مسلک اہل حدیث کوئی تانوں پوچھے نا کہ اہل حدیث دی تعریف کی ہے انہوں آکھو اہل حدیث دی تعریف وہ یہ جیڑی اسلام دی ہے اب بولو جیڑی پھر بولو جیڑی اہل حدیث دی تعریف وہ ہے جیڑی اسلام دی ہے اسلام قرآن تے حدیث ہے اور قرآن تے حدیث مسلک اہل حدیث ہے آسان نہ ادھر جانا تے نہ ادھر جانا نہ بریلی جانا تے نہ کوفے جانا نہ بغداد جانا تے نہ پکا پاک پتن تانا امیاں اساں تے اتھوں ترنا کتاب و سنت دی رسی پھڑ کے مکے مدینے او لنگنا تے اتھوں گزر کے انشاءاللہ حوض کوثر تے جانا حوض کوثر تو لنگ کے اساں خدا دیاں جنتاں وچ جانا گارنٹی کون دیندا قرآن دیندا گل ایویں نہیں پتہ لگدا کسے دے عملاں تو پتہ لگدا کسے دے دستور تو پتہ لگدا کسے دے منشور تو اور پتہ لگدا کسے دے عقائد تے نظریات تو اور میرے بھائی کسے دی نسبت کسے پاسے تے کسے دی نسبت کسے پاسے کسے آکھیا پڑھو لا الہ محمد اجے مسلمان نہیں ہوئے جب تک فلانے کی تقلید نہ کرو تے فلانے دا دامن نہ پھڑو اہل حدیثاں نے آکھیا پڑھو لا الہ محمد رسول اللہ اوے خدا دی توحید تے چمٹا مصطفیٰ دی اطاعت تے چمٹا اے دا نام ہی اسلام ہے اے دا نام ہی کتاب و سنت ہے اور اے دے اوتے عمل کرنے والا ہی کل خدا دے ہاں نجات پا لے آسان انشاءاللہ ڈنکا کھڑکاندے رہنا ہے اور سارا میں تینوں دس جاواں کہ جب تک نبی دی اطاعت نہیں ہوئے گی بولو نجات نہیں ہوئے گی پاویں پتر نبی دا ہوئے پاویں پیو نبی دا ہوئے پاویں بیوی نبی دی ہوئے پاویں بیٹی نبی دی ہوئے پاویں چاچا نبی دا ہوئے پاویں تایا نبی دا ہوئے اطاعت نہیں ہوئے گی تے نجات ویکھ لے اے کون ہے اے ہوئے جیڑا نبی دا نہ چاچا نہ تایا نہ بھتیجا نہ پتر نہ انگو نہ ساکو نہ شہر دا نہ ملک دا نہ برادری دا اے بلال کالا جا کتوں حبشے جو چل کے آیا ہے تے اے کون ہے اے ابو لہب سونا بڑا ہے اب بولو سونا اے نبی دا چاچا رشتہ دار قریبی خونی تعلق ہے تے مولا دے نے لگن جنت کوثر نہرا دوروں آون والے حکم نبی دا موڑن والے رب نے دور نکالے عربوں حبشوں شام لاگوں چانن گیا گے
نصیب نبی دے چاچے رہ گنی وچ ہمیرے اے کونی نبی دا بیٹا قرآن سنتے جی کرتا جی تو سن لو اپنے سینے منور کر لو اے نبی دا بیٹا نبی دے آنکھے لگدا نہیں بل آنکھے لگدا نہیں نبی دا بیٹا آنکھے نہیں لگدا تے آواز آندی ہے اے میرے پیارے نو جی جی رب جی کشتی تیار کر لے ربا کر لی ہے یہ جوڑا جوڑا ہر چیز دا بٹھا اللہ بٹھا لیا فرمایا نو توڑ دے اللہ میں توڑ دیتی ہے توڑ پئی ہے تے وحی تجریب فی موج کل جبال ورنادانو نبرو وکان بی معذبی یاد میر کب مانا ولا تکم الکافرین پھر کہو سبحان اللہ اور لوگ تے قوالیاں تے سبحان اللہ اندر تسی قرآن تے بھی کہندے ڈردے ساڈے کاموں کی ایک مولوی ممبر تے چڑھ کے آندا تہاڈی بیلوی ایسی تیسی آندے سبحان اللہ تے تسی ایتھے بیٹھے بھی ڈردے ہو بیٹھے قرآن سن کے بھی گھبراندے ہو کہ پھڑ کے نہ لا دے یہ دانی آیا تانوں کو نہیں پھڑدا انشاءاللہ العزیز اسی آپ ہی نبڑ لیندے ہوندے ہیں اے پھڑن والیاں دا میرے بھائی کوئی نہیں پھڑدا گھبراؤ نا اور انشاءاللہ او تے ننگے نے سانوں پھڑن والے ہن اپنی گرفتاری دے انتظار وچ اللہ سن لو اللہ اندر نے تر پئی ہاں ربا تر پئی ہے ویکھیا پتر وچ نہیں بیٹھا پتر وچ کدا پیر دا ملنگ دا مولوی صاحب دا اور نبی دا بولو کدا نبی دا پتر وچ نہیں سوار ہویا تے آ کر بیٹا بیٹا ہے پتر پتر ہے تے نبی دی کدری محبت جوش وچ ہوندی ہے تے نبی کی کہندا لا بلی ارغب مانا ولا تکن الکافرین اے بیٹے آ جا کشتی تے چڑھ جا تے بیٹا آندا ساوی لال جبری عاصمنی من الماء قال لا عاصم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين ابا جی تھوڑی کشتی کی لوڑ نہیں میں آپ ہی پہاڑ تے چڑھ کے بچ جاؤں گا تے نبی آندا لا عاصم اليوم من امر اللہ پترا گلاں سن لے جنوں رب بچان تے آئے انہوں کوئی مار نہیں سکدا تے جنوں رب مارن تے آئے انہوں کوئی بچا سکدا لا عاصم اليوم من امر اللہ اور کالے والیا کدی تو قرآن دے کلمہ اپنے گلے دا ہار بنا لے تے تیری نجات واسطے کافی نے لا عاصم اليوم من امر اللہ ادھر والے سن لو لا عاصم اليوم من امر اللہ سامنے والے سن لو لا عاصم اليوم من امر اللہ ادھر مسجد والے سن لو لا عاصم اليوم من امر اللہ او چاہے تے ڈگے کھواں چو یوسف نو کڈ کے تختاں دا مالک بنا دے او چاہے چیخا
چو کٹ کے امام الناس بنا دے اوے او چاہے یتیم پیدا کر کے سب آسماناں دی سیر کرا دے تے او چاہے یزدانی نو ہسپتال چو کٹ کے تواڈے سٹیج تے چڑھا دے بولو کوئی ولی بچا سکتا ایتھے روحاں دے تھلے الٹدے نے پے نبی نہیں بچا سکتا اور نبی نو نہیں بچاتا لا عاصم اليوم من امر اللہ قرآن ہے قرآن مولانا کہہ گئے اللہ تعالی نبی دا تابع دار بنا آندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں او جو لڑ لگیاں سو تر گئیاں پار مسافر گئیاں جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں اس نگر جس چاٹی پائی او گنہگار نہ رہیاں تے جس نافرمانی کی دی کم کتے منمانی کٹ بار سلامت گئیاں غرق ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو میرے والے آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی نبی دا پتر آویخلا نبی دا باپ نبی دا باپ بولو نبی دا باپ تے نبی محبت پیار نہ آیا باتے ہائے قرآن نہ تر تو قربان جاوا نبی اندر یا باتی لم تعبد ما لا يسمع ولا يبصر لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ابا جی جڑے ویندے ہی نہیں تے جڑے سنتے ہی نہیں تے ولا یغنی عنک شیئا جے تینوں دکھ لگے تے ہٹا سکدے انہاں دی پوجا نہ کر او رب نہیں ہو سکدے او معبود نہیں ہو سکدے پھر قرآن سن لو نا تے اپنے سینے نو ذرا منور معطر کر لو نا یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اسی بھی آنے اوے قبر والے سنتے بھی نہیں وما انت بمسمع من فی القبور اے سنتے بھی نہیں تے گج کے بولو ویندے بھی نہیں ہے نہیں ازدانی جنہ چر دبیے نا انہ چر نہیں ویندے اندر جا کے ویندے محمدینہ تیری پٹ کے ہی ویخ لا گے وینا ہے کہ نہیں جنہ چر دیکھو کوئی ولی مر جائے کوئی پیر مر جائے کوئی بزرگ مر جائے کوئی مفتی مر جائے کوئی امام مر جائے کوئی مر جائے 8 پیر جی انہوں دفن نہیں کرنا لوگ آ رہے ہیں عقیدت مند آ رہے ہیں سپیکر سے اعلان ہو رہا ہے کل فلانے ٹائم جنازہ ہوئے گا ایمان نہ دسو ہاں میں لڑائی کرنی آیا اج لڑائی مکان آیا اب جھگڑے پاؤن نہیں آئے جھگڑے تے مکان آیا تیری خیر خائی واسطے آیا تیری ہمدردی واسطے آیا میں پوچھنا 8 پیر پیر پیا کہ نک تے بیٹھی ہے مکھی کی نک تے مکھی بیٹھی ہے تے بیگم آتی ہے
آیا مکھی چلی گئی کیوں ہن بچارا مکھی بھی اڈان جوگا یہ مریداں نے پکھے پھڑے نا تے تھلے گرمیوں دا موسم ہے برف دے ڈھیلے لائے نا تے مکھی نک تے بیٹھی ہے پیر صاحب دے تے مکھی بیٹھی بھی اڈا سکدا جنہ چر تو دفن نہیں کیتا پاویں او پیر پاکستان دا تے پاویں ہندوستان دا تے پاویں افغانستان دا تے پاویں انگلستان دا پاویں افریقہ دا تے پاویں امریکہ دا پاویں عرب دا تے پاویں عجم دا او جب تک تو دبیا نہیں نک تے بیٹھی مکھی اڈا نہیں سکدا تے جدوں تھلے دفن کر دیتا ہے نوواں مٹی وچ پھر پتر بھی دیندا تیاں بھی دیندا اور مشکل کو سانجا کرتا ہے تیری آج دروائیاں کرے چھوڑا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اللہ دے علاوہ کائنات میں کوئی نبی بھی کسی بھی مشکل کو سائی نہیں کر سکتا نبی مشکل کو سائیاں کر سکتے ہوتے تھے اپنے ماپیاں دیاں کرتے اپنی ماپیاں دیاں اپنی اولاداں دیاں نا اپنیاں کرتے 711 ماں باپ دی نہیں اپنی مشکل کشائی کرتے آپ مشکلات پھنسے رہے نے تے ڈگ دے رب اگے رہے یا حیو یا قیوم ترانہ ہی ترانہ وابیاں دا نبی کو سکھیا پڑھ لے تے دل منور کر لے میدان بدر تے سر سٹیا میرے نبی نے دھیان دے کی نے یا حیو یا قیوم برحمتک استغیث پڑھو ہاں یا حیو اور میں نہ تہاڈی آواز تے پہنچا جا جائے پڑھو یا حیو باغ کھل گیا یا حیو یا قیوم برحمتک اور تے اپنی مشکل حل نہیں کر سکتے تے تو کی آنا ایتھے پاکستان چ بیٹھ کے کڑ تو آنا کدی میرے ول پھیرا پاک کملی والے کدی کدی ایتھے نہیں بولو ایتھے ایک آندہ نہیں حضرت بھی ہے یہاں دم بدم پڑھو درود حضرت بھی ہے یہاں یہ سویرے اٹھ کے نہ آندہ کدی تے ساڈے ول وی پھیرا پاک کملی والے میں نہیں آ سکتا تو ہی آ جا بلے یارا بلے آ سکا آندہ نبی جی کدی تے ساڈے ول وی پھیرا پاک کملی والے میں نہیں آ سکتا میں بڑا پھسیا کادے چ کھیر دے دابڑے چ میں نہیں آ سکتا میں بڑا پھسیا تو کدی ساڈے ول پھیرا پاک کملی والے دکھیاں دے ہائے ہائے ستی ہوئی قسمت جگہ کملی والے کدی ساڈے ول پھیرا پاک کملی والے ستی ہوئی قسمت جگہ کملی والے اور دکھیاں دے دکھڑے یتیماں دی آہی یتیماں دی آہی تے دکھیاں دے دکھڑے سن کیڑا تیرے سوا کملی والے کدی ساڈے ول پھیرا پاک کملی والے ستی ہوئی قسمت جگہ کملی تے یزدانی کی آندا یزدانی اپنی بولی چاہندا یزدانی آندا سن سکنا یہ گل کوئی نہیں میں تے آنا سن میری فریاد اے عرشاں والے سن میری فریاد اے عرشاں والے ستی ہوئی قسمت جگہ عرشاں والے ستی ہوئی قسمت جگہ عرشاں والے اور دکھیاں دے ٹکڑے یتیماں دی فریاد دکھیاں دے ٹکڑے سن کیڑا تیرے سوا عرشاں والے سن میری فریاد اے عرشاں والے ستی ہوئی قسمت جگہ عرشاں تے ساڈا بابا شمشان کہہ گیا اللہ دی قبر نو ٹھنڈیا کر رحمت دی برخا برسا
बेवकूफा कौन सुनदा ये दुहाइयां तेरियां, बेवकूफा कौन सुनदा ये दुहाइयां तेरियां, रब बिन केड़ा करे मुश्किल कुशाइयां तेरियां, रब बिन केड़ा करे मुश्किल कुशाइयां तेरियां। और जिसनू मुश्किल कुशा कहे वो आप मुश्किल विच पिया, जिसनू मुश्किल कुशा कहे वो आप मुश्किल विच पिया। वो तियां नूहां ते तियां विच करबला दे घेरियां, ओ तियां नूहां ते तियां विच करबला दे बेवकूफा कौन सुनदा ये दुहाइयां तेरियां, रब बिन केड़ा करे मुश्किल कुशाइयां तेरियां। और कब्रां तो पुत मंगना है शर्म कर कुछ चूड़िया, कब्रां तो पुत मंगना है शर्म कर कुछ चूड़िया। और काफिरां नूं शर्म आए तक के बेहयाइयां तेरियां, बेवकूफा कौन सुनदा ये दुहाइयां तेरियां, रब बिन केड़ा करे मुश्किल कुशाइयां तेरियां। छड्ड के दाता दा दर, छड्ड के दाता दा दर मोहताजां कोलों मंगणे, और छड्ड के दाता दा दर मोहताजां कोलों मंगणे। माफ कर दी कब तलक मौला खताइयां तेरियां, बेवकूफा कौन सुनदा ये दुहाइयां तेरियां, रब बिन केड़ा करे मुश्किल कुशाइयां। गल अगली सुन वाली, जिदा खाइए ओदा ही गाइए दानियां दा कौल है, जिसदा खाइए ओदा गाइए दानियां दा कौल है। चंगियां नहीं गैर संगे आशनाइयां तेरियां, चंगियां नहीं गैर संग आशनाइयां तेरियां। खावे हटावे खसम दा, ओ काड़े वाले गल सुन ले, खावे हटावे खसम दा अख मटके गैर नू, और खावे हटावे खसम दा अख मटके गैर नू। रन कुंडी वांग में मुसे गाइयां तेरियां। तमाम अकाबिर जय्यद उलमाए अहले हदीस, शुहदाए अहले हदीस की तकारीर और बयानात का वाहिद चैनल दावते कुरानो हदीस। प्रोप्राइटर मोहम्मद असगर यज़दानी। राब्ता नंबर 034571115996।